मुस्तफा जाने रहमान पेला हो सलाम शमे बज में दायत पेला हो सलाम शमे बज में हिदायत पेला हो सलाम मुस्तफा जाने रहमान पेला हो सलाम आसियो मुजरिमो थाम लो दामने मुस्तफा फिर पढ़ो रब की रहमत पेला हो सलाम मुस्तफा जाने रहमत पेला हो सलाम शमे बज में हिदायत पेला हो सलाम ए खुदा के सलामे आज जाना हो कब दस्त बसा सब हाजिर गुलाम पेश करते हैं गुलामा ना सलाम या इलाही सदे करे रसूल ये सलामे आज जाना हो कब बेहतरीन दोस्तों दुआ इन्हें इबादत का मगज़ होंगे तो बंदे दे इत्थे मगज ना ना हो बंदा सारा बेकार है जिन्ना देर तुसी बैठे रहो हुण उहदे नतीजे का तो मंगन का टाइम आया तो साढ़े जिन्हें भी रिश्तेदार दुनिया तो टुर गए ने ना उन्हां दे साले सवाब वास्ते एक मरतबा आलम शरीफ पढ़ो तो कुरान मजीद का सवाब होंदा तीन वारी कुल वाला पढ़ो तो कुरान का सवाब मिलता ਅਤੇ ਅੱਜ ਅਸੀਂ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹਾਂਗੇ ਤਾਂ ਕੱਲ੍ਹ ਨੂੰ ਉਮੀਦ ਰੱਖਿਆ ਜੇ ਕੋਈ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਵੀ ਪੜ੍ਹ ਸੀਗਾ ਅਵਲ ਅੱਖ ਦਰੂਸ਼ ਹੀ ਪੜ੍ਹੋ ਆਪਾਂ ਫਿਰ ਦੁਆ ਮੰਗੀਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰਹਿਮਾਨ
آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان. مولا کریم ساڈا ایتھے بیٹھنا، ذکر و اذکار کرنا اپنی پاک بلند بارگاہ دے اندر قبول و منظور فرما. مولا کریم، مولا رحیم، تمام ظاہری باطنی پریشانیاں دور فرما. مولا جنے میرے بھائی بیٹھے نے، بچے بھی، نوجوان بھی، بزرگ، مولا کوئی لالچ نہیں ہے، صرف تیرے یار دیاں گلاں سننا واسطے بیٹھے نے. انہاں دے دلاں چ جو جو بھی نیک تمنا نے نا، آرزواں نے، مولا میں نہیں جاندا میں کمینہ کون ہوں، نہ جانن والا تو سارے ہی جاننا ہے. مولا اپنے حبیب دے ذکر دے صدقے تمام آرزواں تمنا قبول فرما. مولا کریم تمام خواہشاں نو مولا کریم پورا فرما. مولا کریم جڑے بیمار نے بھائی اسلم صاحب، انہاں دے گھر دے اندر جو جو بھی بیمار ہے، مولا کریم جتھے بھی سرکار تو امتی ہسپتالاں اچ گھراں اچ مولا صدقہ بیمار کربلا دا امام سجاد دا صدقہ مولا تمام نو صحت کلی اور تندرستی عطا فرما. مولا کریم انہاں بیلیاں نے بڑا سونا حضور دا میلاد کیتا، بڑا دل راضی ہویا. دلو دعا کرنا مولا میں مسافراں، مسافر دی دعا تو قبول فرمانے. مولا انہاں بیلیاں دے رزق اچ، عمل اچ، کار اچ، کاروبار اچ مزید برکتاں تے رحمتاں نازل فرما. مولا کریم دن دگنی تے رات چگنی ترقیاں تو مالا مال فرما. مولا کریم اس پنڈ دی خیر فرما، اس بستی دے اندر مولا کریم جنے بھی رہن والے نے ساریاں دی خیر فرما. مولا کریم، مولا رحیم جتنے بھی نعت خان تشریف لیائے علماء نے مولا کریم انہاں دے آوازاں دے اندر، علم زہد دے اندر مزید برکتاں تے رحمتاں نازل فرما. مولا کریم، مولا رحیم بھائی شہزاد سون صاحب، مولا بڑا سونا ساؤنڈ چلاندے نے شہزاد قادری صاحب، انہاں دے ساؤنڈ وچ مولا انہاں دے کاروبار وچ مزید ترقیاں تے رحمتاں نازل فرما. انہاں دی پوری ٹیم دی خیر فرما. مولا کریم، مولا رحیم سانو ساریاں نوں پنج وقت دی نماز پڑھن دی توفیق عطا فرما. مولا کریم زیادہ تو زیادہ قرآن کریم پڑھن دی توفیق عطا فرما. حضور دی ذات درود و سلام پڑھنے دی توفیق عطا فرما. اتھے آنا سارے بیلیاں دا قبول فرما کہ کل بروز قیامت ساڈے واسطے ذریعہ نجات بنا. وال آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.